کی بارگاہ کے اندر حاضری پیش کرنی ہے. لٹا کے اپنا گھر بار خدا دا گھر کیتا آباد، لٹا کے اپنا گھر بار خدا دا گھر کیتا آباد. حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد. پڑھا کے کلمہ حق دا، پڑھا کے کلمہ حق دا، دین نو کیتا آزاد. حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد. خدا دا نور مصطفیٰ دی دل دا چین، فاطمہ دا لاڈلا علی دی دل دا چین. خدا دا نور خدا دا نور مصطفیٰ دی دل دا چین، فاطمہ دا لاڈلا علی دی دل دا چین. پہچان لا الہ دی، پہچان لا الہ دی، وہ پہچان لا الہ دی، بطول دی اولاد. حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد. نمازاں وچ رکوعاں وچ سجوداں وچ حسین، تاریخ وچ حدیث وچ قرآن وچ حسین. نمازاں وچ رکوعاں وچ سجوداں وچ حسین، تاریخ وچ حدیث وچ قرآن وچ حسین. او نمازاں وچ رکوعاں وچ، نمازاں وچ رکوعاں وچ سجوداں وچ حسین، تاریخ وچ حدیث وچ قرآن وچ حسین. مخالفت کرے جڑا، مخالفت کرے جڑا، مخالفت کرے جڑا یزید دی اولاد. حسین زندہ باد، حسین زندہ باد. مخالفت کرے جڑا، مخالفت کرے جڑا یزید دی اولاد. حسین زندہ باد، حسین زندہ باد. اور یزید اپنی زندگی شرمناک کر گیا، حسین نال لڑ کے موت اپنی آپ مر گیا. یزید اپنی زندگی، یزید اپنی زندگی شرمناک کر گیا، حسین نال لڑ کے موت اپنی آپ مر گیا. یزید اپنی زندگی، یزید اپنی زندگی شرمناک کر گیا، حسین نال لڑ کے موت اپنی آپ مر گیا. یزید قلبی مرد آباد، یزید قلبی مرد آباد، یزید قلبی مرد آباد، تے اج بھی مرد آباد. حسین زندہ باد، حسین زندہ باد. یزید قلبی مرد آباد، یزید اج بھی مرد آباد، یزید قلبی مرد آباد، اج بھی مرد آباد. حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد. مولا علی بارگاہ کے اندر حاضری پیش کرنی اور اس کے بعد آخرت ہے میاں محمد بخش آر پہ کھڑی رومی کشمیر دی بارگاہ کے اندر دو چار اشعار پیش کر کے اپنی حاضری مکمل کرنا. پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ. ہم مل کے لگا سارے لگا نعرہ علی دا، پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ. اور ایک عام والے اور دوجا خاص والے، او جڑا خاص والے او زہرا دلالے، او جڑا خاص والے زہرا دلالے، زہرا دلالے. تخت سرا تو عرش خدا تک، تخت سرا تو
عرش اولاد کے سارے دسارا رقبہ علی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ اور جھکیا جیڑا وہ بن کے سوالی جھکیا جیڑا وہ بن کے سوالی عزت ملی کو جگ تو نرالی اور عزت ملی کو جگ تو نرالی تنگ لوک میں کو آندے کلندر تنگ لوک میں کو آندے کلندر سگہا فقیر میں سگہا فقیر میں علی دی گلی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ نعرہ حیدری عملہ والے لگ لگ جاندے اوے عملہ والے ہو لگ جاندے ہو غافل گوتے کھاندے ڈھبڑ نہ دیوڑ محمد بخشا ڈھبڑ نہ دیوڑ محمد بخشا او کامل پیر جنا دے ایک ہی جان میں قدر نبی دا ایک ہی جان میں قدر نبی دا دنیا دار کمینے قدر نبی دا سنی جانن قدر نبی دا سنی جانن صاف جنا دے سینے او ایک ہی جانن قدر نبی دا ایک ہی جانن قدر نبی دا دنیا دار کمینے قدر نبی دا جانن والے قدر نبی دا جانن والے سو گے وچ مدینے تے چنگی ملدی سجنا کول چنگی ملدی ہو سجنا کول ہو جاتی سواری یار یاراں دا گلا نہیں کر دے یار یاراں دا گلا نہیں کر دے ہونی اصل پریت جنا دے ٹر جانے سب رنگ رنگیلے ٹر جانے سب رنگ رنگیلے نام اللہ دارنا یار بنا لے کمبلی والا یار بنا لے کمبلی والا جے تو جنت جانا لے یار حوالے رب دے میل نچار دنا دے لے یار حوالے رب دے میل نچار دنا دے اس دن عید مبارک ہو سے اس دن عید مبارک ہو سے جس دن پھر ملیں گے یہ تھے حافظ محمد کوکی سلطانی جو بڑے پیارے انداز کے اندر آقا کریم صلی اللہ علیہ وسلم کی سناخانی فرما رہی سی. اب بلا تخیر میں دعوت خطاب دینا خطیبی اہل سنت فخری اہل سنت حضرت علامہ عبدالواد نقشبندی صاحب نو کہ وہ آئیں اور اپنے نورانی وجدانی خطاب نال ساڑھے دلن منور فرمین انہاں دی آمن تو پہلا پرزور نعرے اندہ جواب دیتا جائے. نعرہ تکبیر تے ایک ہاتھ کھڑا کرنا ہے, نعرہ رسالت تے دوئے ہاتھ کھڑی کر کے اپنی محبت دا ثبوت دینا ہے. نعرہ تکبیر اللہ اکبر, نعرہ تکبیر, نعرہ رسالت, یا رسول اللہ, نعرہ تحقیق, آچاریہ, نعرہ حیدری, یا علی, جشن عید میلاد النبی, زندہ باد, علماء اہل سنت, زندہ باد. علماء اہل سنت.